الصلاۃ عماد الدین، فرمایا نماز دین دا ستون ہے۔ فرمایا جنہیں نماز پڑھی انہیں اپنے دین مستحکم کر لیا، جنہیں نماز چھوڑ دیتی انہیں اپنے دین دا خیمہ ڈھا دیتا۔ نوجوانوں میرے نبی نے فرمایا الصلاۃ نور، فرمایا نماز نور ہے۔ امام نبوی رحمت اللہ علیہ فرما دینے، آپ فرما دینے جی میں نور چ رستے نظری آندے نے انج نماز انسان رستے بکھا دی ہے۔ اللہ نے ارشاد فرمایا ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، فرما نماز برائیاں تو فحاشی تو منع کر دی ہے، اس واسطے کہ نماز نور ہے۔ جی میں نور چ رستے نظری آندے نے انسان دی نماز نور دی ہدایت دیندی ہے۔ نبی کریم نے عرض کی تھی کہ کملی والے آؤ فلاں بندہ نماز بھی پڑھتا چوری بھی کرتا ہے، نماز بھی پڑھتا ہے، سونے شراب بھی پیندا ہے۔ فرمایا پڑھی جان دیو ایک دنوں دی نماز دیاں برائیاں چھڑا دے گی۔ جے کوئی میں نے پوچھے آسی صاحب دسو نماز کی قبول ہے، میں دسا ایک کوئی نشانی ہوئے گی کہ تینوں اگلی نماز دی توفیق پہ مل دی ہے، سمجھ جا پچھلی قبول ہو گئی۔ نماز انسان دی سجدہ انسان دی عظمت دی نشانی ہے۔ من تواضع للہ فقد رفعہ اللہ، جڑا جنہ اللہ دی بارگاہ چ نیواں ہو جائے اللہ انہوں اونا ہی اونچا کر دیندا ہے۔ اجڑے تانوں بابا ملک شاہ والی ورگے بابے او بلندی تے لب دے نا او اچے ٹبے شیراں ملے، انہاں دے اچے ہون دی نشانی آ یہ کہ اے اللہ دی بارگاہ چ نیویں ہوندے رہے نے۔ جڑے سجدیاں تے روندے نے نا مصلیاں تے ان نصیباں تے نہیں روندے، وہ مقدرہ تے نہیں روندے جڑے سجدے چ روندے نے۔ سجدہ انسان دی عظمت دی نشانی ہے۔ اسلام تو پہلے بھی جدوں لوگاں نو سمجھ نہیں سی نہ آندی کہ رب نو کیویں پوجیے، حضرت زید بن عمر حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ کلمہ پڑھن تو پہلے نبی پاک نو ملن تو پہلے 3 سال سجدہ کر دے سن۔ ایمان لے کے آئے تھے، آپ نے پوچھنا کی کر دے سو، کہنا ہتھیلی زمین تے رکھ دے متھا رکھ دیں دے سا، اور کوئی طریقہ نہیں سی ہوندا کہ رب کیویں راضی کریے، پتہ نہیں سی۔ یہ تے حضور نو ملے تے پتہ لگے نماز پڑھنی ہے رب راضی ہو جانا ہے۔ پوچھن والے پوچھیا چہرہ کدھر کر دے سو، فرمایا جدھر ہو جاندا سی کر لیندے سا۔ فَأَيْنَمَا تُوَلُّوا فَثَمَّ وَجْهُ اللَّهِ، جدھر ویکھو رب ادھر ہی ہے۔ یعنی کہ انسان دور جاہلیت دے اندر بھی جدوں سمجھ نہیں سی نہ آندی کہ اللہ نو کیویں پوجیے، او سجدہ کردا سی، کیونکہ پیشانی زمین تے رکھ دینا، پیشانی انسان دی عظمت دا مقام ہے۔ انسان دے سارے جسم تو سب تو بلند پیشانی ہے۔ پیشانی دے اوتے جڑا کپڑا ول لئیے لوگ انہوں پگ کہندے نے، تے کسے دے پیراں چ جدوں لوگ پگ رکھ کے کہندے نے میں تیرے پیراں چ پگ رکھی، مطلب میں عزت رکھ دیتی، پتہ لگ گیا پیشانی عزت دا مقام ہے۔ جدوں عزت والی جگہ رب واسطے بندہ زمین تے رکھ دیندا نا، تے اللہ فرماندا تو اپنی عظمت والی جگہ میرے واسطے زمین تے رکھی، ہن میں تینوں عظمت دیواں۔ پھر انسان نو رب عظمت دیندا، عظمت انہاں نو ملدی جڑے دی بارگاہ چ جھک جاندے۔ اے یار دا میسج آوے نا تانوں کتنی افراتفری مچ جاندی ہے کہ بیلنس نہیں، 5 روپے ادھار لے کے نا جائز والیاں کولوں تے میسج کراں اپنے یار نو واپس میسج کراں، رپلائی کر دیواں کدھر یار ناراض نہ ہو جاوے، یار میسج کرے تے تینوں افراتفری بن جائے۔ تے رب 5 ویلے تینوں میسج نہیں کردا، کال کردا ہے، پوری کال، اللہ اکبر اللہ اکبر، حی علی الصلاۃ دی کال آندی ہے تینوں، تو کدی توجہ ہی نہیں کی تھی کہ میرا رب مینوں بلا رہے۔ اللہ فرماتا ہے نماز برائیاں تو روک دیئے، فحاشی تو روک دیئے۔ اگر تو سچ چیک کرنا ہوئے کہ میں نمازی بن گیا تو میں برائیاں کنیاں چھوڑیاں، جنیاں تو برائیاں چھوڑ دیتیاں نے، سمجھ لے تیری اونی نماز قبول ہو گئی۔ جتنیاں برائیاں تے تو چھوٹ دیا جان، سمجھ میری انیاں نمازاں قبول ہو دیا جا رہی ہیں۔ صحابہ کے بعد انج نماز نہ پیار کرتے، نبی پاک دے صحابی حضرت کرسافہ رضی اللہ تعالیٰ عنہ
آپ دے بیٹے نو کافرہ نے قیدی بنا لیا، جنگی قیدی، تے قلعے چ بند کر دیتا۔ درمیان چ سینکڑوں میل دا سفر ہے۔ جدو اذان ہونی نا تے حضرت کرسافہ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے قلعے دی دیوار دے تے چڑھ کے نا تے اسے شہر وال منہ کر لینا جدھر پتر قیدی سی، تے بلند آواز نہ کہنا پترا نماز پڑھ لے ویلا ہو گیا ہی۔ کاش تسی سبحان اللہ بول دے سے جملے تے۔ درمیان چ سینکڑوں میل دا فاصلہ ہے پتر دے تے باپ دے، پر نماز ویلے پتر نو دیوار تے چڑھ کے کہندے نے پتر ہے کیا دیئے پر نماز پڑھ لے۔ ایتھے باپ تے پتر کٹھے ستے ہوندے نے تے باپ نہیں جگاندا پتر اٹھ کے نماز پڑھ لے۔ نہیں اسی سویرے بیٹا چھپتا ہوئے نا تے تھپکی دے کے سلا دینے کوئی نہیں بچہ ہے خیر ہے۔ ایک بار یا بھی سوچ لیا کرو دوزخ ہی چ سڑدا کیویں ویکھو گے۔ ادھر صحابی رسول نے آواز دینی تو ادھر پتر دے کنا چ باپ دی آواز اللہ نے پہنچا دینی تے پتر نے نماز دی نیت کر لینی۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ نماز جب وڈیرے ہو گئے، اکھاں دی بینائی چلی گئی، آپ نبی نہ ہو گئے کہ بچے نو رکھ لے آؤ تے فرما دینے بیٹا جدو نماز دا ویلا ہوے کریں میری انگلی پکڑ کے مسجد لے جایا کر، ہر نماز با جماعت ادا کر دینے۔ ایک دن مسجد نبی دی اندر اذان ہوئی، آپ آوازاں دے رہے بچہ کدھر کھیلنے چلا گیا، نوجوان ادھر نماز دی جماعت دا ویلا آیا۔ ابن عباس نے سجدے تے سر رکھے آؤ تے عرض کر دینے یا اللہ اے اکھاں دا نبی نہ پن کدھر میں نو قیامت نو رسوا نہ کر دے وے۔ عرض کی یا اللہ کی جواب دے آگا، اچانک اکھاں دا نور واپس آ گیا، آپ نماز پڑھ کے گھر آئے تے نبی نہ ہو گئے، اگلی اذان ہوئی پھر اکھاں دا نور واپس آ گیا، نماز پڑھن جاندے نے بھی نہ ہو جاندے نے، پڑھ کے آندے نے نبی نہ ہو جاندے۔ جدو بندہ نماز نہ پیار کرے کتا ہی ساڑھے والو ہیں، ادھر تے 5 ویلے آواز دیتی جاندی ہے آجا حی علی الفلاح، آجا کامیابی وال۔ جے تینو کامیابی دی لوڑ ہے تے پھر کامیابی وال آؤندا کیوں نہیں؟ 5 ویلے تینو مسجد چو آواز ہوتی ہے حی علی الفلاح، آجا کامیابی وال، آئی کامیابی۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما حضرت عمر فاروق دے بیٹے اینا پیار نماز نال کہ آپ نے جڑے اپنے غلام نو نماز پڑھ دیاں ویکھنا نو آزاد کر دینا۔ بولیا جے سبحان اللہ۔ تسی بھی دکانہ والے ہو اپنے جڑے ملازمین رکھے نے انہوں نماز دا وقت دیا کرو کہ نماز آؤ میں بھی پڑھا تسی بھی نال پڑھو۔ حضرت عبداللہ ابن عمر جدو نماز پڑھ دا غلام نو ویکھنا تو انہوں آزاد کر دینا۔ غلامہ نو پتہ چل گیا جدو آپ نے سامنے ہونا نا تے غلامہ نے جان کے نماز دی نیت کر لینی، آپ نے آزاد کر دینا۔ ایک دن کسے آکے عرض کی تھی حضور تو انہوں دھوکہ دین دے جے، جدو تسی سامنے ہوں دے ہو تو نماز دی نیت کر لیں دے تاکہ آزادی مل جائے۔ ہاس کے فرمان لگے میں نے پتہ دھوکہ دین دے نے تے حضور کیوں کھان دے ہو؟ فرمایا او دے نا تے دین دے نے میں بھی او دے نا تے کھائی جانا۔ آئے آئے اینا نماز نہ پیارے انہوں لوگوں۔ مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ جدو وضو فرما دینے تے چہرہ سرخ ہو جاندے، ایسی حیبت۔ عرض کرنی حضور انہیں فکر مند کیوں ہو جاندے نماز دے ویلے فرما دینے وڈی بارگاہ چ چلے آؤ، بڑی وڈی بارگاہ چ پیش ہو مولا لوگ۔ انہاں لوگاں دیا نمازاں دا حال کہ مولا علی نماز پڑھنے تے پنڈلی چ تیر لگ گیا، جدو سلام پھیریا تے امام حسن فرمان لگے بیٹا میرے درد ہو رہا کیوں؟ عرض کی تھی کچھ نہیں ابا جی تسی نماز پڑھو۔ مولا علی دوبارہ نماز دی نیت کر لی، تیر کھچ لیا، نماز پڑھ کے پوچھے بیٹا کی ہویا سی؟ عرض کی تھی بابا جی تو انہوں تیر لگ گیا سی۔ فرمایا رب نہ گلہ پیا کردہ سا نہ لگن دا وجہ پتہ ہے نہ نکلن دا پتہ ہے۔ آسی انہاں دیا نمازاں دا حال، ساڑیاں نمازاں اسی جے پڑھ بھی لئیے تے حال ہے کہ اسی نال نماز پڑھ جانے آتے نال دکان دا حساب کر جانے آتے۔ نماز پڑھ دے رب دی ہونے آتے گلہ اسی دنیا داری دی جیڑی گل کھدرے یاد نہیں ہوندی سانو نماز سے یاد آ جانے۔ امام ابو حنیفہ کل بندہ آیا نا تو کہنے لگا سرکار میں کچھ چیز قیمتی رکھ کے بھول گیا تو کوئی وظیفہ دو سو یاد آ جائے۔ فرمایا انج کر کے 1000 رکعت نماز نفل پڑھ۔ وہ بندہ چلا گیا، تھوڑی دیر بعد ہسدا آ رہا، آپ نے فرمایا ہاں بھائی اخی یاد آ گئی ہے جی۔ نفل کنے پڑھے نہیں؟ کہندا جی دوجہ ہی پہ پڑھدا سا جے۔ فرمایا میں نے پہلے پتا سی شیطان نے تینوں کدوں پڑھن دینے۔ یعنی کہ اسی نماز پڑھ دے ہوئیے سانو جڑی چیز دا کدھر خیال نہ ہوئے اور نماز دے چاہ جاندہ ہے۔ حضرت رابعہ بصری آٹا پیاں گند دیاں سن،
نماز دا ویلا ہو گیا، آٹا گن کے رکھیا تے نماز دی نیت کر لی، نماز پڑھ دیا خیال آیا او ہو آٹا گند تے لیا پر ڈھکیا نہیں، ننگا ہی چھوڑ دیتا ہے۔ رات نو لیٹیاں تے جنگل دی سیر جنت دی سیر کر رہی ہیں تے آپ نے ویکھیا کہ جنت تے چک محل تے محل دے اوپر لکھیا اے رابعہ بصری دا محل ہے۔ آپ نے انج محل دے اوپر ویکھیا چوٹی تے او دا ایک کنگرا گر گیا ہے۔ عرض کیتی یا اللہ میرے محل دا کنگرا کیوں گریا ہے؟ فرمایا جدو نماز چ آٹے دا خیال آندا سی نا ادو گریا سی، ہن اسے آٹے نال ہی بناواں گے۔ یعنی کہ ساری نماز دا اے حال ہے، سانو خیال آتے نے پر اسی سوچ دے نہیں کہ میں تے اپنے رب دی بارگاہ وچ کھڑا، کدے اس ویلے تصور کرے نا کہ میں اس ویلے اپنے رب دی ذات دے سامنے کھڑا۔ میرے نبی نے فرمایا نمازی جدو نماز پڑھدا ہے تو انج سمجھے جویں رب نال سرگوشی اے جویں کسے دے کان چ گلاں سرگوشی رب نال پیا کردا ہے، اس ویلے تو اپنے رب نال گلاں کردا ہونا جدو نماز پڑھدا ہونا۔ خشوع نال پڑھو، خضوع نال پڑھو، یہ اے نہیں تے پھر تیرے اٹھن تو پہلے فرشتے تیری نماز تیری منہ تے مار کے چلے جاندے نے، جے ٹھیک پڑھے تے پھر تے لکھ لیندے نے، تے جے نہ ٹھیک پڑھے تے منہ مار دیندے، تے جے ٹھیک نہ پڑھے تے آ حال تے جے پڑھے ہی نہ او دا کی حال ہوے گا۔ نوجوانوں اللہ نے رضا فرمایا کہ جب دوزخی دوزخی جے چلے جاؤں گے تے جنتی دوزخیاں نوں پوچھن گے دوزخی چ کیوں آئے ہو؟ تے او کہن گے اسی ایک وجہ تو دوزخ چ آئے ہوں کیونکہ اسی نماز نہیں سا پڑھ گئے، اسی نماز نہیں سا پڑھ گئے۔ پتہ لگیا بے نمازی دوزخ چ جاوے گا۔ نوجوانوں ایک بندے نوں قیامت نوں پیش کیتا جاوے گا، اللہ فرمائے گا تو نماز کیوں نہیں پڑھی؟ وہ آکھے گا یا اللہ میں بیمار بڑا سا، اللہ فرمائے گا میرے ایوب نو بلاؤ، حضرت ایوب آن گئے، اللہ فرمائے گا دس تیری بیماری ایوب کی بیماری نالو زیادہ سی، عرض کرے گا یا اللہ نہیں، بندہ پاوے گا اللہ اپنے پوچھے گا نماز کیوں نہیں پڑھی؟ وہ آکھے گا یا اللہ میرا کاروبار بڑا وسیع سی مینوں ٹائم نہیں ملیا، اللہ فرمائے گا بلاؤ میرے سلیمان نبی نو، حضرت سلیمان آن گے، اللہ فرمائے گا تیرا کاروبار سلیمان دی سلطنت نالو زیادہ سی، آکھے گا یا اللہ نہیں، اللہ فرمائے گا دوزخ وچ لے جاؤ، بندہ آوے گا اللہ پوچھے گا نماز کیوں نہیں پڑھی؟ آکھے گا یا اللہ میرا خامد بندہ عورت نو پوچھیا جاوے گا کہے گی میرا خامد بڑا ڈاڈا سی، اللہ فرمائے گا بلاؤ آسیہ نو، پوچھیا جاوے گا آسیہ دا شوہر فرعون سی، کہ آ تیرا شوہر فرعون نال زیادہ سخت سی، آکھے گی یا اللہ نہیں، اللہ فرمائے گا دوزخ وچ لے جاؤ۔ نوجوانوں قیامت دے دن بے نمازی دا کوئی عذر قبول نہیں کیتا جاوے گا، جب قیامت دا دن آوے گا اللہ فرمائے گا انکم ما تعبدون من دون اللہ حسب جہنم، اپنے اپنے معبوداں دے نال چلے جاؤ، اگ دی پوجا کرنے والے اپنے معبود نال دوزخ وچ جاؤ، درختاں دی پوجا کرنے والے اپنے معبوداں دے نال دوزخ وچ چلے جاؤ، پتھراں دی پوجا کرنے والے اپنے معبود نال دوزخ وچ چلے جاؤ۔ جب نمازی آن گے اللہ فرمائے گا جاؤ جنت دے اندر، عرض کرن گے یا اللہ سارے اپنے معبوداں نال گئے نے، اساں اپنے معبود نال جانا ہے، اللہ اپنی تجلی وکھاوے گا، اللہ فرمائے گا لو نمازیاں اگے بنا ویکھیا سجدے کردے سو، اج ویکھ ویکھ کے سجدے کرو، ویکھی جاؤ تے سجدے کری جاؤ۔ حضرت سری سکتی رحمت اللہ علیہ آپ دے کول گوانڈن آئی پڑوسن تے عرض کر دیئے میرے پتر نو پولیس پھڑ کے لے گئی ہے، تواڈی چل دی ہے ذرا سفارش کر دیو نا کہ میرے پتر نو آزادی مل جائے، رات پہ ہوندی ہے تے کدھر رات نو میرے پتر نو مارن نا۔ حضرت سری سکتی رحمت اللہ علیہ نے نا وضو فرماتے نماز پڑھن لگ پہ، بڑی دیر نماز پڑھ دے رہے، جدو سلام پھیریا تے بی بی کہنے لگی حضور شام پہ پہندی ہے جلدی کرو میرا کام کرو، فرمایا تیرا ہی پیا کام کرنا۔ انہیں الفاظ اجے بولے تے خادمہ مائی دی آگئی تے آکے کہنے لگی ماں جی گھر آجو پتر آ گیا ہے، تو کدے پڑھ کے تے ویکھ اپنی ارزاں سجدے چ کر کے تے ویکھ، تیرے سجدے چ سر اٹھن دی دیر نہیں ہوے گی، تیرے کم بھی ہو جاون گے، پر کر کے تے ویکھ۔ گرامی قدر حضرات، حضرت انس بن مالک صحابی رسول انہاں دا باغ سی تے مالی ایک دن آ کے کہنے لگا حضور پھل سڑ چلے، درخت سڑ چلے نے، بارش نہیں ہو رہی دعا کرو۔ نماز دی نیت کر لی، 2 رکعت نماز پڑھ کے تے مالی نو فرماتے نے آسمان وال ویکھ، انہیں ویکھیا انہیں آکھیا جی کچھ نہیں، 2 رکعت نماز پھر نفل پڑھے، پھر فرماتے نے مالی آسمان وال، انہیں آکھیا جی کچھ نہیں، پھر 2 پڑھے، انہیں آکھیا جی او پرندے دے پر جنہ ایک بدل دا ٹکڑا آ گیا،
پھر 2 رکعتاں نماز پڑھ کے جدو سلام پھیریا تے مالی کہنے لگا حضور سارا آسمان بدلہ نالی بھر گیا. پھر 2 نفل پڑھے تے اتنی بارش. مالی نو فرمان لگے گھوڑا لے کے ویکھ کے بارش کتھے کتھے ہو رہی. وہ تھوڑی دیر دے بعد آیا, انہیں آکھا جتھے جتھے ساڈا باغ ہے نا اوتھے اوتھے ہی ہو رہی ہے. پڑھ کے دیکھ. حضرت رابعہ بصری رحمت اللہ علیہ رات نو نماز پہ پڑھ دیاں. نماز پڑھ دیا آدھی رات دا ویلا تے چور آ گیا چوری کرن. انہیں گھر بچ آ کے ویکھیا تے سارے گھر دی تلاشی نہیں. فقیر دا بوا تے لبے کی تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے. محفل چ لنگر ہوندا, جمعے چ لنگر نہیں ہوندا. تے بغیر لنگر دے بھی کدے سبحان اللہ بولیا کرو. ایک کوئی لوٹا ملیا, انہیں لوٹا ہاتھ پھڑیا تے ویکھ رہے تے بی بی رابعہ بصری سلام پھیریا. سلام پھیر کے رجال فرما دیا کچھ ملے آئی. کہنے لگا کچھ نہیں ملے آئی, کوئی لوٹا ملے آئے. فرما دیا ٹھہر جا جے جاوینا. آپ نے فرمایا جیسے لوٹے دے نال وضو کر. انہیں وضو کیتا. فرما دیا کمرے سے چلا جاؤ تے جا کے 2 رکعت نماز نفل پڑھ, تینوں کچھ نہ کچھ ضرور ملے گا. انہیں اندر جا کے نماز نیت کر لئی تے بی بی رابعہ بصری نے سجدے چ سر رکھے آؤ تے عرض کر دیا نیلی چھت والیا میرے کو لے آیا کچھ نہیں ملیا. انہوں میں تیرے کو بھیجیا, انہوں میں تیرے کو بھیجیا. وہ جدو سجدے دی اندر گیا انہوں سجدے چ اینا لطف آیا, اینا لطف آیا. ساری رات انہیں کو سجدے چ گزار دیتی. جدو صبح ہوئی حضرت رابعہ بصری کمرے چ گئی, انہوں سجدے چ اٹھایا. اٹھا کے فرما دیا کچھ ملی آئی. نالے روئی جان گئے, نالے آسمان والوے کے ٹر پہ آؤ تے کہن لگا مل گیا مل گیا ہے. او تے اینا کہہ کے ٹر گیا. رابعہ بصری سجدے تے رونے لگے پئیاں. عرض کی دی او ایک رات روئے, ایک رات سجدے چ گزاری ہے. انہوں مل گیا ہے, مینوں کیوں نہیں ملدا. کمرے چوں نکر چوں آواز آئی, انہوں بھی تیرے صدقے ہی ملیا. انہوں بھی تیرے ہی صدقے ملیا. انہوں بھی تیرے صدقے ملے. او ملدا ہے پر سجدے چ. تے جے ملاقات دی تانگ رکھ دیو پھر سجدہ کریا کرو. ملک پاکستان دا فخر تے ناز ثنا خانہ نے رسول پاکستان دے امیر حسان پاکستان جناب بھائی محمد قاسم حسان صاحب جڑا مالا تو تشریف لکے آئے نے. انشاءاللہ سی جمعہ دی نماز تو بعد نقل سلام سنا گے. عظیم نعت خان پاکستان دے کیو ٹی وی دے اور سارے ماشاءاللہ پڑھن والے تے میرے بچپن دے دوست بھی نے تشریف لے کے آئے نے. اللہ تبارک و تعالی نہ دے اقبال بلند فرمائے. نماز جمعہ تو بعد انشاءاللہ نقل سلام پڑھیں گے سنا گے. اللہ تبارک و تعالی ساری حاضری قبول فرمائے, سانو 5 گانا نماز دی توفیق عطا فرمائے. آمین. واخر دعوانا